چوہدری صاحب، اوہ وی سنیا دور جو نال کسے دے کوئی پگڑی جدن وٹایا۔ ہاں، تن من دھن قربان کریندے، جتھے بھیڑ اچ سجن بلایا۔ تے بڑا شکر ہے۔ تے سناؤ، کیسا جا رہیا کم شم؟ بس شکر اللہ پاک دا جناب، جیہڑا جھٹ لنگھ جے، بہتر۔ تے لاری اڈے جناب پہنچ آئے آں جی۔ السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی بالکل ٹھیک ہووو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ تے صبح صبح the time ہے، بہت پیارا جیہا نظارہ ہے، ہوا چل رہی ہے کافی، تہانوں شور شاید وچ سنائی وی دے رہیا ہونا ہے اور بڑا انجوائے ہو رہیا ہے چھٹی نوں جناب میری، بہت اچھا لگ رہیا ہے۔ اور ایہہ تے تہانوں اگے ہی پتہ ہے یار، اپنے دیس وچ آیا تے یقین کرو اک خوشی، اک اوہ لہر وکھری جیہی ہوندی ہے، جیہڑی خاص کر ایتھے رہ کے محسوس نہیں ہوندی، جس ویلے پردیس وچ جائیے اوتھے رہ کے انہاں چیزاں دا احساس ہوندا ہے۔ تے بادل جناب میری بنے ہوئے نیں اور ہوا کافی چل رہی ہے اور ٹھنڈ وی، خیر سردیاں نیں، ظاہر ٹھنڈ تے ہونی ہی ہونی۔ تے ویکھو جناب، تہانوں تھوڑا جیہا منظر وکھانے آں۔ بہت ہی پیارے ہرے بھرے کھیت نیں اور بہت ہی پیارا جیہا منظر ہے۔ تے اور خاص کر صبح صبح جیہڑا ایہو جیہا منظر انجوائے کرنا اور لوک جیہڑے نیں اپنے پٹھے دتھا کر رہے نیں کماد دے۔ ایہہ جناب سامنے زمیناں، اوہ سب کماد دیاں نیں، اوہ تہانوں نظر آ رہیاں نیں۔ اور عوام جیہڑا اپنے جانوراں واسطے چارہ وغیرہ کٹ رہے نیں اور بڑا اچھا لگدا ہے۔ کھوتیاں تے ریڑھیاں تے اوہ جاندے ہوندے نیں پئے۔ تے میں تے دیسی جیہا بندہ، مینوں تے انہاں چیزاں دا بہت شوق ہے اور اچھا لگدا ہے۔ تے اج جناب میں اپنے بہت ہی پیارے دوست آ رہے نیں، انہاں نوں میں پک کرن جا رہیا اور انہاں نال تہاڈا وی انشاءاللہ لائیو انٹرویو انہاں نال کراں گے، تھوڑی جیہی گپ شپ لاواں گے۔ بہت ہی اچھے نیں اور انہاں نال میری ملاقات ہوئی سی کافی عرصے توں۔ ظاہر ہے اسی اک دوسرے نوں جاننے آں اور تلہ گنگ توں آ رہے نیں تے انہاں نوں پک کرنے آں، نالے تہاڈے نال گجرات شہر تھوڑا جیہا شیئر کرنے آں۔ اسی تہانوں وکھانے آں اڈا بساں دا، یہ وہ، کیونکہ لوکل ایریاز جیہڑے نیں، باہر جا کے کافی انہاں شیواں دی یاد آندی ہے، ایتھے رہ کے نہیں آندی۔ اور بہت انجوائے ہو رہی ہے چھٹی، بڑا اچھا لگ رہیا، یقین کرو۔ تے چلنے آں جناب، سب توں پہلاں فریش ہونے آں تے فیر چینج کر کے چلنے آں، اپنے دوست نوں پک کرنے آں۔ تے آ جاؤ میرے نال جناب۔ ہاں جی، چلنے آں جناب تے تہانوں وکھانے آں، کیونکہ ایہہ چیزاں، ایہہ روڈ تسی ویکھے ہوئے نیں۔ بہرحال خاص کر جس ویلے اسی پردیس وچ ہونے آں اور کسے وی ملک وچ ہونے آں، اپنیاں چیزاں ایہہ جنہاں توں گزرے ہونے آں، اک وکھریاں جیہیاں یار نظر آندیاں نیں۔ اور باقی میں تہانوں اگے وی کہیا کہ میں کدے اپنے ویڈیو چ نہیں کہیا کہ مینوں لائک کرو، سبسکرائب کرو، یہ وہ۔ اگر کسے نوں اچھا لگدا ہے تے ویکھو، ورنہ بالکل اپنا ٹائم ضائع نہ کرو۔ تے لو جناب، اگے چلنے آں مزید۔ اور ایہہ مین جناب میری چوک ہے، جیہڑا ایہہ مین جیہڑا راہ GTS چوک، ایہہ رکشے جا رہے نیں، شہر نوں جا رہے نیں۔ تے ایتھے اگلے پاسے پٹرول پمپ وی ہے اور ایتھے پٹھاناں وغیرہ دیاں ہوندیاں نیں کافی چیزاں، انہاں نے سیل وغیرہ اور اچھیاں وی ہوندیاں نیں۔ اکثر دوست میں ویکھے نیں خریددے وی نیں ایتھوں، ایہہ نہیں کہ تے اوہی سانوں چیز کی پتہ مین بازار دے وچوں اتنی مہنگی ملے اور ایہہ ہی ایتھے سانوں جناب میری اتنی سستی ملے۔ تے ایہہ پٹرول پمپ وی ہے، بڑا مشہور ہے، GT road دے اتے ہی تقریباً۔ بس ایتھوں ایہہ تھوڑا جیہا ہور اگے جانا تے آ جانا لاری اڈا۔ پرانا اڈا ہے، فیر نواں اڈا ہے، تے اوہ بڑا مشہور ہے، مسجد ہے، مینار اوتھے نظر دوروں ہی آون لگ پیندا ہن تہاڈے سامنے۔ تے اوہی میں گل کر رہیا سی دوستو، بہت اج کل ایس دور دے وچ یقین کرو، سلام دعا اوہ پہلے دور نہیں رہے ہن۔ اگے اسی آندے سی، ساڈے گھراں چ مہمان آونا، انہاں رہنا، راتاں گپاں مارنیاں، جانا۔ ہن ویکھو، آکھی دا جی آونے آں پئے، پراہنے آوندے پچھوں نیں، نال ہی آکھدے نیں، "او جی ساڈے پچھے ایہہ اوہ اے، بندہ کونی، جانا اے۔" خیر، بہت مصروف جی زندگی ہو گئی اے، یقین کرو جیہدا کوئی حساب نہیں۔ اوہ سامنے ویکھیا جے مسجد دا منار جناب، ایہہ رکشے دے اپر سی نظر آ رہیا، اور اوتھوں اسی تھوڑا جیہا اگلے پاسوں اسی ان ہونے۔ تے اوتھے تہانوں اونج ہی بساں تے ہائی ایس ہر چیز نظر آ جائے گی۔ اک بڑی موج تے رونق ہوندی اے۔ اور اکثر میں سفر کردا رہنا لوکل، ایہہ نہیں اج چلو تہانوں وکھا رہے آں بائی روڈ۔ بہرحال اکثر میں، یقین کرو، زیادہ تر سفر جیہڑے نیں لوکل کیتے ہوئے نیں اور بڑا مزہ آندا اے۔ ایہہ نہیں کہ اپنے آپ نوں اسی سمجھدے بڑا ہائی، تے انہاں چیزاں دی قدر کرنی چاہیدی اے اور انہاں نوں بھلنا نہیں چاہیدا۔ ایہہ نہ آکھو کہ میں باہر ٹر گیا تے ہن جی میں ایہہ بس تے ہائی ایس وچ کی بہنا اے۔ تے خیر، میرے دوست جناب میری، تہانوں اگے وی دسیا، فرسٹ ٹائم لوکل آ رہے نیں اور رابطہ انہاں نال ہویا سی۔ ہن سانوں اوتھے جس ویلے بیٹھے نیں، انہاں نے اگوں فیر اتھے ساڈی عوام پتہ جے کہندی کجھ کردی ہور اے نا۔ لو جی، آ گئے اسی مین اڈے دے وچ۔ تے اوہ وچارے اگوں نان سٹاپ والی تے نہیں بیٹھے۔ پہلی وار جس نوں بندہ سفر کردا اے، ساڈے بساں ہائی ایس والیاں دا دل ہوندا اے اک واری ڈرائیور، کوئی سواری لبھے سی، جو وی کرایہ لے لیا، فیر تسی جناب میری نہ کدھرے جا سکدے ہو تے نہ آ سکدے ہو۔ ہاں جی، ویکھو ہاں جناب میری، ایہہ بس نکلدی پئی مین وچوں اڈے دے، تے بڑا پیارا جیہا منظر اے اور یقین کرو مینوں بڑا اچھا لگ رہیا اے۔ چلو تہاڈے نال وی شیئر کر رہے آں۔ کافی دوستاں نے اتھوں سفر کیتے ہونے اور یاداں ہوندیاں نیں بندے دیاں۔ کدھرے وی اسی باہر چلے جائیے، پاکستان وچ ہی اوتھے کدھرے یار مزدوری کرن باہر، اگے پچھے لاہوراں، اسلام آباداں چ جائی دا اے۔ ایہہ نہیں ضروری اسی یورپ وچ آں یا عرباں چ ہی آں۔ تے ایتھے جناب میری گڈی ہن ویکھدے آں، پارکنگ لبھدی اے کدھرے سائیڈ تے۔ تے ایتھے ہن ایہہ بس والا کھلوا لوے، چلو پچھاں کر لوے، تے فیر اسی ایتھے کدھرے پارک کرنے آں۔ اور ایہہ اوہ رستے چ نیں کہ میرے خیال وچ ویٹ کرنا پوے گا۔ کوئی نہیں، مینوں ایتھے اچھا لگدا، چلو تھوڑا ٹائم جیہڑا اے اوہ گپ شپ کسے نال لانے آں یار۔ تے ایہہ میرے خیال وچ اگے جیہڑی جگہ آ رہی اے سجے ہتھ، ایتھے گڈی کھلوا لینے آں، ایتھے ٹھیک مینوں لگ رہی جگہ۔ ایہہ ای تے پاکستان وچ موج اے نا، کدھرے وی پارکنگ اے۔ ایتھے سویڈن وچ جناب میری پارکنگ اتنی مشکل جیہدا حساب نہیں۔ لو جی، ایتھے پارک کر لینے آں اسی۔ ایہہ اگلے پاسے اے، بالکل ایتھے ٹھیک اے جی۔ لاری اڈے جناب پہنچ آئے آں۔ ویکھ رہے ہو تسی منظر سارا اور اپنیاں جیہڑیاں بساں نیں، یقین کرو، بڑیاں خوبصورت لگدیاں نیں۔ اج کل فیر پتہ جے عوام دا زیادہ تر رجحان جیہڑا اے اوہ کاراں، اپنی لوکل ٹرانسپورٹ بڑی عوام گھٹ یوز کردی اے پئی۔ تے ایہہ جناب اڈا اے گجرات دا، اور تہانوں وزٹ کرا دینے آں۔ اور دوست میرا وی بالکل آون والا اے، میں کہیا چلو یار تھوڑا جیہا تہاڈے نال شیئر کر دئیے۔ اور کافی پرانا جناب اڈا اے اور بہت مشہور اڈا اے گجرات دا۔ تے اکثر جیہڑا اے اتھے ہی آ کے ہائی ایساں، چاہے اسلام آباد، چاہے لاہور، چاہے کدھروں وی آندیاں نیں نا، زیادہ تر اتھے ہی آ کے کھلوندیاں نیں۔ تے بہت پیارا نظارہ اے اور مختلف جگہ توں بندے آئے ہوندے نیں اتھے اور بڑا اچھا لگدا اے، یقین کرو۔ آہ ویکھو نا ہن بس میرے نال سائیڈ تے کتنی پیاری لگ رہی اے اور مینوں انہاں چیزاں دا بہت شوق اے اور سفر کرن دا وی کافی شوق اے۔ انشاءاللہ اوہ وی تہاڈے نال شیئر کراں گے ضرور۔ اور بڑی بے صبری نال اپنے دوست دا جناب انتظار کر رہیا کہ اوہ وی آ جاندے نیں اتنی دیر نوں۔ ایہہ ہن اپنی واری دا انتظار کر رہے نیں سارے جناب میری اڈیاں دے اتے۔ ویکھو بس کتنی جناب میری خوبصورت۔ اور اندروں وی جناب میری بڑی سجائی ہوندی نیں۔ اور جناب تہانوں بس دے اندر دا وی ویو وکھا دینے آں۔ بہت پیاری بنی ہوئی اے اندروں وی، اور اکثر سفر کردیاں رہی دا ایہناں تے۔ اور یقین کرو، جس ویلے سواریاں بیٹھیاں ہوندیاں نیں نا، اک وکھری رونق ہوندی اے۔ ویکھو جناب، اس طرح اوہناں سجائی اے جیکن دلہن ہوندی اے۔ اور ایتھے ساڈے ڈرائیور بھائی بہندے نیں، اوہ وی باہر بیٹھے نیں، اوہناں نال وی تھوڑی جیہی ہیلو ہائی کرنے آں۔ ایہہ ویکھ، آ وی گئے نیں گڈی والے جیہڑے چلاندے نیں۔ ہاں جی سر جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ ٹھیک او؟ جی، اللہ دا شکر اے۔ تے سناؤ، کیسا جا رہیا کم شم؟ بس شکر اللہ پاک دا جناب، جیہڑا جھٹ لنگھ جے۔ تے کتنا چر ہو گیا بس چلاندیاں؟ مینوں اس گڈی تے ہو گئے کوئی 7-8 سال اکو تے۔ ماشاءاللہ۔ میں کیونکہ ویکھیا ایتھے اکثر بندے جیہڑے ہوندے نیں نا، اوہ کہندے نیں جی باہر جانا اے تے بچنا اے۔ ایہہ اوہ۔ باہر کی؟ بالکل۔ ایتھے وی باہر اے۔ اوہ لو جی نا۔ بھا جی، گڑ کھاؤ۔ لو گڑ کھاؤ جناب میری۔ بسم اللہ۔ تھوڑا کوئی یار لینے آں تھوڑا۔ کھاؤ، جنا دل کردا کھاؤ۔ بڑی مہربانی، اور یقین کرو بڑا اچھا لگ رہیا ایہناں نال گپ شپ ہوئی اے اور ایہناں دی اجازت نال میں کہیا یار تھوڑا جیہا ویڈیو بنا لیو۔ اوہناں آکھیا جناب بسم اللہ، کیوں نہیں، بناؤ۔ تے رسی کھول لو جی۔ اور ایہہ لو گڑ وی بڑا اچھا لگ رہیا۔ کیونکہ میں ایتھے ویکھیا ساڈا جیہڑی عوام اے نا زیادہ تر، اوہ کہندی جی باہر نکلنا اے تے بچنا اے، باہر انج او، ایتھے رہ کے وی بندہ اپنا گزارا کر سکدا اے۔ اللہ دی مہربانی، انشاءاللہ بہترین گزارا ہوندا اے۔ بالکل۔ تہاڈا روٹ کتھے دا ہوندا اے جی؟ اسی گجرات توں جاندے چھمب، چھمب آخری بارڈر تے دیوا۔ ماریو، اچھا، اچھا۔ دیوا سینٹر۔ اچھا، کی، سوری، تہاڈا ناں نہیں پچھیا، کی ناں اے اپنا؟ محمد بوٹا۔ محمد بوٹا۔ ایہہ تے کیہڑے علاقے دے او؟ ٹانڈہ۔ ٹانڈہ۔ ماشاءاللہ جی، نال میں گڑ وی کھا رہیا اور بڑا اچھا لگا جناب، اور بس وی بہت سجائی ہوئی اے تسی۔ چلو خیر ای اے، بھا جی جناب ساڈے کلینر نیں جناب گڈی دے۔ اچھا، اچھا۔ سر جی، کی حال اے؟ سر ٹھیک ٹھاک، بالکل۔ تے سر جی ٹھیک اے، بڑی مہربانی۔ چائے پی لو۔ نا، بہت شکریہ جناب، بڑا اچھا لگا تہاڈے نال مل کے۔ جی، بڑی انشاءاللہ زندگی رہی فیر۔ جی، خیر۔ اوکے جی۔ بہت جناب پیار ہوندا ایہناں لوکاں چ، یقین کرو، اور بڑا اچھا لگا۔ اوہ ظاہر اے کم لگے نیں، زیادہ ٹائم نہیں دل کردا اوہناں دا لین تے۔ تے اور بھائی طارق وی تقریباً آون والے نیں، تے چلنے آں اوہناں نال، آ جاؤ میرے نال۔ ہاں جی، ہن جناب اسی بالکل فرنٹ کھلے آں لاری اڈے دے، جتھے تقریباً ہر جگہ تے جیہڑیاں بساں جاندیاں نیں نا، تسی ویکھ رہے او۔ اور بڑی اک رونق جیہی ہوندی اے، کیونکہ پتہ جے ہر جگہ تے کوئی نہ کوئی جا رہیا اے، کوئی نہ کوئی آ رہیا اے، تے اک آمد و رفت دا جیہڑا سلسلہ اے، اوہ ایتھے اکثر جاری رہندا اے۔ پھل گئے منڈی، پھل گئے منڈی، پھل گئے۔ پہاڑی والی بکوال ماڑو چک۔ سن رہے او تسی آوازاں وی جناب۔ جی جناب، پہنچ آئے نیں بھائی طارق، اور یقین کرو بڑی مینوں خوشی ہوئی اے۔ آئے نیں مینوں ملن، اور ساڈے پہلاں وی خیر ساڈے بھائی نیں، اکثر ملاقاتاں ہوئیاں نیں، اور اس دفعہ ظاہر اے 2-3 سال بعد ملاقات ہو رہی اے۔ تے بھائی جان سناؤ۔ ہاں، السلام علیکم سر۔ السلام، اور چوہدری صاحب، اج تے بس پہلا ایکسپیرینس اے پبلک ٹرانسپورٹ دا۔ بڑے کھجل ہو گئے، اوہناں سانوں بڑا کہیا سی، ایہہ پہنچاں گے، فلان پہنچاں گے، 4 گھنٹے لا دتے نیں لاہور توں گجرات دے۔ اوئے ہوئے، اچھا۔ بہرحال ایہہ اے کہ چلو خیر سلامتی پہنچ گئے، ہن ساری تھکاوٹ لہہ گئی، تہانوں مل لیا۔ اوہ تے میں اگے جناب کہہ رہیا کہ ایہہ فرسٹ ٹائم ایہہ کر رہے نیں سفر، اور پتہ نہیں کیسا گزرے گا۔ اور یقین کرو، ایہہ جس ویلے بیٹھے نیں نا بس، ہائی ایس تے آئے او نا؟ ہاں۔ ہائی ایس تے، اور اوہنے کہیا کہ جی 2-2.5 گھنٹے چ، تے ایہہ 9 وجے تے بیٹھے، ہن کتنا ہو گیا جی؟ ہن 1:15 ہو گیا۔ ہاں، 4، 4.25 گھنٹے لگ گئے نیں۔ بڑا ٹائم لگ گیا۔ سفر نہیں اے۔ جی ہاں، اور ایہہ کافی ذلیل خوار ہوئے نیں۔ چلو، کوئی گل، ایکسپیرینس ای سہی۔ بالکل، بالکل۔ اور ساریاں گلاں جناب ایتھے نہیں کردے، ایہناں نال چلنے آں، کوئی بہہ کے کتے آرام نال کرنے آں۔ آ جاؤ جی۔ ہاں جی دوستو، اسی جناب آ گئے آں۔ بھائی طارق وی ہن کافی گھنٹہ دو ریلیکس کر لیا تے ہن چلنے آں جناب۔ بہت ہی پیاری جگہ اسی چوز کیتی ہے تے آ جاؤ جی۔ ویکھو نا جناب، فل دیسی ماحول۔ ایہہ چیز ہوندی ہے بھائی طارق، نیچرل۔ جی بالکل، اسی طرح ہی ہے جی، ایہناں چیزاں نوں تے ترس جائی دا۔ جی ہاں، ویکھو نا جناب۔ ایہہ چیزاں نہیں ملدیاں۔ ایہہ چیزاں بہت گھٹ ملدیاں نیں اور پاکستان وچ آ کے انجوائے کرنیاں چاہیدیاں نیں۔ کے خیال ہے جی؟ بالکل۔ لو جناب، چلنے آں تھوڑا جیہا اگے۔ ایتھے تے بڑا، باہر تے چیزاں نہیں ملدیاں۔ صحیح گل۔ آ جاؤ جی، اوہ تے اگے نا۔ بھائی طارق نے بہت دشواری کٹی ہے۔ ایہناں نوں جناب میری دسیا گیا سی، ہائی ایس تے ایہناں سفر کیتا ہے اور اوہناں نے ایہناں نوں دسیا کہ جناب تسی 2 گھنٹے چ اوتھے ہووو گے۔ تے جس ویلے جناب ٹکٹ اپنی لے کر رہے نیں تے اوہناں نے ایہناں نوں ذلیل کر رہے، 4، 4.25 گھنٹے وچارے ذلیل ہو کے آئے نیں۔ اور یقین کرو، مینوں بڑا افسوس ہویا ہے کہ اک بندہ اتنی دور تلہ گنگ دے نیں، اوہ تلہ گنگ توں لاہور ایہہ کم کردے نیں، اوہ ایتھے آ کے ایہناں نوں ذلالت دا سامنا کرنا پیا۔ بس، کی کریے جی۔ ایدھر بھائی طارق آ جاؤ ایس سائیڈ تے۔ اسی جناب بالکل کھیتاں دے درمیان آ گئے آں اور بہت ہی پیاری جناب سریوں ہے، ویکھو نا۔ بہت ہی اور خوبصورت پنجاب ہے جناب۔ جی ہاں۔ کوئی شک نہیں۔ تے ایہہ جناب میرے بھائی سمجھو، دوست نیں، بھائی نیں، اور یقین کرو مینوں بڑی خوشی ہوندی ہے۔ ایس دور وچ کوئی بندہ اتنا ٹائم نہیں کڈھدا ہے اور نہ ہی کسے بندے کولے سچی دساں ٹائم ہے جی۔ اور مصروفیت the time ہے جی۔ جی ہاں، بالکل۔ اور دوسرے نمبر تے بھائی طارق، ہن اوہ چیزاں نہیں رہیاں ہن، نہ یقین کرو پہلے آلیاں چاہتاں، محبتاں، دوستاں دیاں بہہ کے گپاں لانیاں۔ تے ہن بس اتنی کو بزی لائف ہے کہ یقین کرو کہ بندے کولے ٹائم ہی نہیں۔ جی، جی، جی۔ کوئی وی تسی بندہ ویکھ لو، مہمان کدھرے آندا ہے یا اوہ جاندا ہے، اوہ آکھے دا، آوے دا پچھوں، آکھے دا، یار، پچھے جیہڑا ہے نا، میں ڈھیر کوئی چھڈ آیا، جانا ہے پچھاں واپس۔ تے اس واسطے بہت شک نہیں، اگر اسی چاہیے تے چیزاں ہو سکدیاں، لیکن ہن بس ہر بندے the thinking جیہڑی نا، اوہ بہت چینج ہو گئی ہے۔ انجے گل، بالکل، بالکل۔ اس اتے مینوں اک دوہڑا ویسے یاد آ گیا، اگر چوہدری صاحب اجازت دیون۔ کیوں نہیں جی، ضرور، ضرور۔ چوہدری صاحب، اوہ وی سنیا دور جو نال کسے دے کوئی پگڑی جدن وٹایا۔ ہا تن من دھن قربان کریندے، جتھے بھیڑ سجن بلایا۔ تے چوہدری صاحب، کیہڑی گل ای جے وت ہک واری اللہ پاک اوہ وقت ولایا۔ جند ہر کوئی دیندا لگدیاں تے ہتھی کوئی نہ سجن مرایا۔ اج کل جناب ہتھی سجن مرا دیندے نیں۔ کوئی دوہڑے دے وچ لفظاں اتے تھلے ہو گئے ہووے تے معذرت چاہنا۔ نہیں جی نہیں، بہت زبردست۔ یقین کرو، پچھلی دفعہ آیا ہاں بھائی طارق، بھکر اسی گئے سی پچھلی دفعہ۔ جی، جی۔ کہ اس توں پچھلی دفعہ؟ اس توں پچھلی دفعہ بھکر گئے سی۔ ہاں جی۔ ملک سونا خان بے وس صاحب کول۔ ملک سونا خان بے وس صاحب نوں ملے سی اور بڑا مزہ آیا سی، یقین کرو۔ اور ایہہ لائف بڑی چھوٹی ہے، میں کہنا ایہنوں انجوائے کرنا چاہیدا ہے۔ اسی لوگ اصل وچ موبائل دا دور آ گیا، اتنا کو بزی، جنوں ویکھو اگر چار دوست وی بیٹھے نیں نا، اوہ وی جناب میری بزی ہون گے۔ بزی ہون گے۔ ہاں جی، ہن یقین کرو، ایہہ بھائی طارق آئے نیں، 4.25 گھنٹے لگ گئے نیں ایہناں نوں، اسی we wait کر کر کے، حالانکہ میں پریشان سی یار، ایہناں نوں اتنی تکلیف ہوئی ہے، یہ وہ۔ بہرحال اوہ اک چاہت آہی، آئے آں، ملے آں اور ایہناں نوں ایہہ وزٹ کرا رہے آں۔ تے انشاءاللہ اور وی تہاڈے نال ویڈیو شیئر کراں گے مزید۔ تے ٹھیک ہے بھائی طارق، بہت شکریہ، تے انشاءاللہ فیر فیر گل ہووے گی دوستو، انشاءاللہ۔ نویں ویڈیو نال جناب تہاڈے نال بہت جلد فیر نواں ویڈیو لے کے حاضر ہوواں گے۔ اوکے جناب، رب سوہنے دے حوالے۔